کیسا عجیب سما ہے. قسم کھلے چیندن ابا جی مالک لا تأمنا علی یوسف، کہ ہو گیا ہے تانوں؟ اساں تیرے پوتراں ہیں، محبوب بچے ہیں، ساڈا ہکو لاڈلا جہا بھرا ہے یوسف علیہ السلام. اساں وینے آئے باہر سیر کر کے باغات تے چراگاہیں چو چر چک کے آنے آئے تے ٹھائیں بدھا ہویا جویں ہے تیری جھولی دے اندر کدے تا ساڈے نال گھلیاں چا. حضرت یعقوب علیہ السلام نو جگر دا درد ہویا ہے. اٹھائیں آکھیا خافو یأکلہ الذئب وانتم عنہ غافلون. میرے پترو، میرا دل تات ہے جو تساں بھرا سارے کٹھے رہو، مگر ادے تواڈے نال تائی نہیں بھجیندا کہ تساں جوان ہو اپنے مشغلے دے اندر رہ ونجو تے کدائیں سامان کولوں کلیاں میرے پتر نو نہ چھوڑ ونجو. خطرہ ہے جو متا تساں تا اگا پیچھے ہو ونجو میرے پتر نو کوئی بگاڑ نہ کھا ونجے. یا گل یعقوب علیہ السلام نے ڈر دی وجہ تو کی تھی، مگر یوسف علیہ السلام دے پھراواں نو گر اتھوں ہتھے آ گیا، اتھوں بانا بن گیا تے کریں دے تائیں پیان جوادیاں ہو میرے بھائیو یوسف احب الی ابینا. اساں وینے آئے رات دیاڑے یوسف بھرا نو چمدا چٹیندا بیٹھا ہوندا ہے باپ تے اساں اتو آ ونجائیں تصادر چھڑا ویدھا ہی نہیں. احب الی ابینا وَنَحْنُ عُصْبَةٌ، حالانکہ کاروبار سنبھالن والے اساں ہیں، خدمت کرن والے اساں ہیں، لوٹے بھر کے دے کے مٹھ مروڑا کرن والے تا اساں ہیں، سارا بھار اساں چائی کھلے آئے. مگر یوسف علیہ السلام دا نام لیو نے یار اے ایڈا محبوب ہے جے اینو ہوٹھاں دے اتے ہوٹھ رکھ کے یعقوب علیہ السلام بابا اکھی چ نٹیندا ہے. جے پوچھی وے تا دا یار میری پریشانی تا دور ہوندی جو یوسف بچے دے ہوٹھاں نو اپنے منہ وچ لے لا. اس واسطے کیویں نہ کیویں اس نو دور کڈ چھڑائیں تاکہ وت او دے حصے دی توجہ ساری بابے یعقوب دی ساڈے اوتے آ ونجے. اس بنا تے قسم چا کے لائے گئے جڑے ویلے گل فلم اجمعوں فلما ذهبوا به، جڑے ویلے لائے کے ٹر گئے یوسف نو رستے دے اندر آدن کے کرائے ہونے دے نال نتیجہ یو نکلیا ہے وڈا یہودا جڑا انہاں دے وچوں آئی اس کہ یار لا تقتلوا، قتل نہ کرو، نہ حقیقی اپنے ذمے ظلم نہیں سے لے دے، معافی سانو کوئی نہیں ملنی جے یو جیا کردار چکرائیں. یجعلوا فی غیابت الجب، کوئی یو جی انی ڈل ویکھو جڑا غیر آباد کھو ہوئے اس وچ تھرا کے لڑکا چھڑے نے آئے. لہذا کہے نو پتہ ہی کوئی نہیں لگنا، کوئی وسنی بھی کوئی نہیں آونی، کوئی بندہ چھیڑو نہیں آونا. ونج کے پیچھا کی اکساں یا بانا انا کنا نستبقو، اسا تو یہ جنگل چ لے گئے اتھے اس نے یہ بہایا سے سامان دے کولوں کہ اسا دوڑ لاویں لگے ہیں پھرا پد جو وتھدا کیڑا ہے. یہ واپس ہٹ آیا ہے آ کے بیٹھے تے کرتا تپیا مگر ساڈا پھرا کوئی نہیں.
سانو شک یہ پمدا ہے کہ وہ بگاڑ کھا گئے. وہ بگاڑ دا لفظ سنیا نہیں یعقوب علیہ السلام کو اتھوں مڑ چبت ہونا بگاڑ کھا گیا. یعقوب علیہ السلام چولا لائے کے پہلے اکھی تے رکھیا ہے چومیا ہے تے وت پھرول کے دیا وڈا سیاح بگاڑ آئی کوئی جے تھرا کے پہلو چولا لہایا چ میرے پتر دا تے پیچھے بہ کے چا کھادا سو اس نو بل سبلت لکم انفسکم امرا فصبر جمیل. اچھا چلا تسا تا راضی ہو گئے میں جانا تے میرا اللہ جانے. صبر جمیل میں صبر کرے سا میرے پترو تے صبر بھی سونا کرے سا. کوڑا صبر میں نہیں کرنا. کوڑا صبر ہوندا ہے جو بندہ پٹیندا ہی نال وال ہی نال کھویندا ہے او میاں سینہ کو بھی کریندا ہے گالی گلوچ بھی کٹدا ہے منہ وچ جھگو ہی وائے پاؤندیاں. میں سونا صبر کر کے تانوں ویکھائی سا تاکہ اللہ ہی ویکھ لوے کہ دل دیاں مراداں جدا تندو ٹوٹ ویندیاں صبر کرن والے انج کر کے نبھا وکھائی. جلے سٹن لگیا ن کھوہ وچ اللہ کریم فرماندا ہے فلما ذهبوا به جڑے ویلے لائے ٹرے تے اجمعوا امرهم پورا منصوبہ بن گیا کہ اس نو سٹو کھوہ دے اندر. اللہ کریم فرماتا ہے اوحینا الی لتنبئنہم بامرہم ھذا. او یوسف اللہ اللہ اجل جوان نہیں 7 سال دا اللہ فرماندا مر ضرورت پے ونی تے اساں چھوڑن والی گلاں کرے میں جے ضرورت ہوے تے میں ول بچیاں والی گلاں شروع کر دیندا ہوں. او اینا الیہ جڑے لے سٹیں دے پیان تے تھوڑا جہا گھابردا پیا ایک بھرا وچوں چاٹ بھی ماری گل چاٹ ہی ماری. اللہ کریم آدھا ایسا چپ کر کے سن دے رہا سے تے وے دے رہا سے اپنی اس قدرت دی ٹیپ ریکارڈ اساں لائی کھلیا سے سارا کچھ کیمرے چ بھریندا پیا جویں مریندے پیان جویں دھکے پے دیندیاں جویں جھروٹیاں کریندے پیان انہیں سارا میں اپنی اس ریل دے اندر بھریا. مینوں پتہ جو میں ریل نو صاف کر کے قرآن بنا کے محمد تے خزانہ نازل کرنا. جڑے ویلے سٹن لگے میں اس ویلے اس بچے نو کانے چاکیا گھبراویں نہیں اس کھوہ دے وچ ونجن واسطے متا سمجھے جو میں تلے ڈھاساں تے پکے تے لگ کے کدائیں ختم ہو ونجا یا پانی چ کدائیں ون کے بڈ ونجا. نہیں نہیں اسا بھیجے دے پیا فرشتے نو آ کے اپنے پراں تے لائے کے تینوں تلے بہا دے. اوحینا الیہ ذالک الامر الیہ لتنبئنہم بامرہم ھذا. ایک دے آرام نہ چپ کرے چیکے نہ پیا افسوس نہ پیا کرے میں تیرا وال بھی ڈنگا نہیں ہون دیتا. ایک دے آرام نہ لتنبئنہم بامرہم ھذا. ایک دیاڑے تو تخت بیٹھا اسے یہ تلے کھلے اسے پنن والے
اے منگدے پنڈے کھلوتے ہو سن، تیرے اگوں ہاتھ بدی کھلے ہو سن، انہاں نوں اے پتہ ہونا ہے جو اے تا مصر دا بادشاہ ہے، تو پردے چ بیٹھا ہونا ہے، تے کہیں نوں کہیں پتہ نہیں کرنا تیرا جو تو کون ہے، یو کو جا سن وڈے جلال اللہ بادشاہ دے، تو تخت تے بیٹھا ہونا ہے، انہاں اگوں آ کے یہی کرنی ہے، اس دیڑے میں تینوں اکثر پردہ ہٹا کے گل کر انہاں نوں لَتُنَبِّئَنَّهُمْ بِأَمْرِهِمْ هَذَا، ایک دیڑا اللہ دا ہونا ہے تے گلاں کرنیاں نہیں نہ دے نال تے نہ تو پوچھنا ہی جو کون ہاں میں، گل بنی جی۔ او دیڑا آ گیا، کلے کھلوتے تے کھلیا دن اگے ایک ساڈا بھرا آئی یوسف علیہ السلام تا رہندا پردے چ اس واسطے رہندا ہا جو حضرت یوسف دی حسن دی جھلک کوئی نہیں برداشت کر سکتا، کوئی کیس جو عدالت چاہیا تے جے کہیں دے اتن لایا جا تے لوگ ادا ہی لگے رہ ویندے کیس پھول وئی گا، اتوت اللہ پاک دی اپنی دین تا نبی کریم فرمایا او تے یوسف شطر من الحسن، اللہ پاک نے ایک گٹھڑی آپ چ بدھی حسن دی تے یوسف علیہ السلام تے لمب چھوڑی، مگر فت بازے میٹھے ہوندے حسن تے بازے سلوڑے ہوندے۔ عائشہ صدیقہ کہا دنیا یوسف یوسف ودی کریندی، لوامی زلیخا لو رائن جبینہو، لوامی زلیخا لو رائن جبینہو، لأثرن بالقطع القلوب علی الید۔ زلیخا جڑی مصر والی ہے اس نو اودیاں ہم جولیاں مینے دتے تے اس انہاں نو یوسف چا وکھایا، یوسف دے ویکھن لوامی زلیخا لو رائن جبینہو، لأثرن بالقطع القلوب علی الید۔ زلیخا نو جڑیاں ملامتاں دیون والیاں عورتاں ہیں جداں انہاں ہی ویکھیا یوسف علیہ السلام نو تے اپنی انگلی دے چھریاں مار کے رتو رت ہو گئیاں، مگر عائشہ صدیقہ دی او تے مصر دیاں کراڑیاں جوان انہاں تا ویکھیا یوسف نو توڑے یوسف دیاں لٹکاں ویکھیاں نے، ٹور ویکھیے اگوں ٹردے ویکھیا پچھوں بھی ٹور ویکھیے، چہرہ ہی ویکھیا سالم، تے جے کر مینوں اللہ دی قسم ہے اوے مصر والیاں ساریاں رل کے لو رائن جبینہو، لأثرن بالقطع القلوب علی الید۔ جے میرے محمد دے متھے دے اوتے چھڑے پسینے نو چا ویکھے نا اللہ دی قسم اپنی دلڑیاں دے اوتے چھریاں چلائے بغیر انہاں نو ہوش نہ رہے۔ اصل گل ہے جو یوسف علیہ السلام دا حسن میٹھا، محمد پاک دا حسن سلونا، میٹھا سچ میرا خیال ہے سلون دی زیادی چاسے انجے نا، ہاں آٹے دے وچ لون نہ پوے بھاجی چ لون نہ ہوئے تو بھاجی کائی نہیں، جی میٹھا نہ ہوئے تو کوئی فرق نہیں پڑتا۔ اللہ پاک نے یہ جو کمال بنایا ہے نا، تا تو ربیہ بنت معوذہ تھی آئی 14ویں دی رات تے چن کھلا، میں آکھیا اج وینے آ بھلا محمد سونا ہے کہ چن سونا۔ ربیہ بنت معوذہ کٹ دی اوٹ لے کے آ کھلی، نبی پاک بیٹھا نو دیکھے کھلے، 14 باری اندے ڈٹھو سے 14 باری، ہائے ہائے جلے ہٹ کے آئیے نبی علیہ السلام کے سامنے مسکراندی آئی، نبی کریم فرمایا کیوں مسکراندی پئی ہے بڈھڑ ربیے؟ وہ آکھن لگی اج انصاف کرے نے 14 باری تے ادھر ویکھیام تے 14 باری چاندر ویکھیام،
نبی علیہ السلام فرمایا وقت ایمانداری نال فیصلہ کریں، میری دھڑ نہ پئی کریں، میری رعایت نہ پئی کریں. کیوں؟ بازے عقیدت مندی ہوئے تو بندے نو انا کر دیندی ہے. جویں اس مجنوں آکھیا تساں دیو لیلا کالی ہے، میرے اندر وڑ کے ویکھو اے نال دا تے 14ویں دا چن وی نہیں، حالانکہ آئی لے لی جائے وہ لیلا لے لی آئی نا. خیال کرے متا کدائی رعایت کیا کرے میری روپیے آتی ہے مینو دکھے اللہ دی قسم میں رعایت کائی نہیں کرنی. وہ سونا بہو سونا میں رعایت نہیں کریں دی، مینو کئی فرق لگے نہیں. جے کر زیادہ دیر تک میں چاندر ویکھی رکھا تو میری اکھیں تھک ویندیاں. جے اس تھکاوٹ نو لاون ہویا تے تیدھر چوے دی عام تھکاوٹ میری لہ ویندی. قسم اللہ پاک دی یا رسول اللہ چند در ڈھیر چر ویکھن لگا ہاں تو معلوم ہوندا اکھی تے دھند آ گئی ہے، نظر نہیں آندا بعد دے اندر. تے جڑے ویلے تے ادھر ویکھاں معلوم ہوندا 4 حصے زیادہ روشنی اکھی چا. اللہ